سخی جڑا ہے نا انہوں سخاوت دا فائدہ ہوندا ہے، انہوں سخاوت دا فائدہ ہوندا ہے۔ جڑا ہن تے جدید دور ہے 2000 روپیہ دے کے نال سیلفی لے کے بعد 2000 روپیہ بھی لے لیندے کہندے جا۔ اللہ تعالیٰ اچھے عمل دی توفیق دے دکھلاوے تو محفوظ کرے۔ نبی پاک علیہ السلام نا محفل سجی ہے حضور دی، حضور نے محفل تقریر فرما رہے، خطاب فرما رہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمایا کہ جو بندہ زکوٰۃ دیندا ہے، کی دیندا ہے؟ جاگ دے ہو سارے، جو بندہ اپنے مال دی زکوٰۃ ادا کرتا ہے، میرے رب دا اعلان ہے کہ اون دے مال دی حفاظت میں خود کراں گا۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا جو بندہ زکوٰۃ ادا کرے اس دے مال دی حفاظت میں خدا کراں گا۔ حضور پاک علیہ السلام نے فرمایا کہ میرے رب نے اعلان فرمایا۔ ایک عیسائی وہ بھی نبی پاک دی محفل وچ بیٹھ گیا، نبی پاک علیہ السلام نے فرمایا جو بندہ زکوٰۃ ادا کرتا ہے ان دے مال دی حفاظت خود خدا فرماندا ہے۔ انہوں نے کیا اینوں ہی آزما لئیے۔ او جناب گیا، انہیں اپنے مال زکوٰۃ دا نا مال دا حساب لایا تے زکوٰۃ دے دیتی۔ عیسائیوں نے پوچھا ہے تو عیسائی تے زکوٰۃ تسی مسلمانوں دے طریقے نال دے رہے ہو، خیر تے ہے؟ انہوں نے کیا میں آزمانا ہے؟ یا حضور سچ ہی فرما دے رہے۔ انہیں یہ جملہ کیا تے جناب وقت گزریا 2-4 دن، جیڑا قافلہ انہیں بھیجا سی نا جس قافلے دے نال، ادو ایک الچی آیا پیغام دین والا، دوڑیا انہیں لکھیا سی قافلہ سارا لٹیا گیا تے ایک سوئی دے برابر بھی مال نہیں بچیا، سارا دا سارا لٹیا گیا۔ اور جناب غصے چ ہو گیا، اکھاں لال ہو گئیاں، انہیں تلوار کڈی تے دوڑ پیا، کہندا میں خود ہی جا کے نپٹاں گا انہاں نال۔ کہندے نے مال دی زکوٰۃ دیتی جاوے تے رب خود حفاظت کرتا ہے۔ اج جناب بڑے غصے نال لال پیلا ہو کے دوڑیا جا رہا سی، اگے ایک اور گھوڑے تے شخص آیا، انہیں کیا عیسائی رک جا کتے چلیا؟ انہیں کیا میں کام مکان چلیا؟ انہیں کیا ٹھہرتے صحیح، اے پہلے خبر پڑھ کی لکھیا پڑھتا ہے میں بھی اسے قافلے ویسا جڑا تیرا قافلہ سی اس بڑے قافلے اندر، پر میں تیرے قافلے دا سربراہ، میرا قافلہ اونٹ اندی لت ٹوٹ گئی تے میرا قافلہ رک گیا، میرے تو جڑا اگلا قافلہ سی اور سارا لٹیا گیا تے ساڈا سارا قافلہ ہی محفوظ ہو گیا۔ اسے ویلے اعلان کردا او عیسائیو غور کرو میرے ول، اج میں محمد عربی دا کلمہ پڑھنے لگیا۔ انہیں کیا وجہ کی ہے؟ انہیں کیا محمد بھی سچا ہے، جڑا دین لے کے آیا وہ بھی سچا ہے۔ اللہ اکبر، زندہ باد۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایک شخص آیا حضور دی بارگاہ چ، کہنے لگیا حضور کوئی ایسا کام کرو جیڑا میں کراں تے سیدھا ہی جنت وچ وڑاں، جیڑا کام کراں تے سیدھا ہی جنت وچ وڑاں۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام صحابہ بیٹھے، فرمایا تو خاموش ہو جا، سوال کری جانا، کس طرح دے سوال؟ سارے پول کھولن دیا۔ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اللہ دی عبادت کرے تے شرک نہ کرے، کی کرے؟ عبادت کرے تے شرک نہ کرے۔ ہن اے جڑی بات ہے نا عبادت کرے تے شرک نہ کرے، وابی جڑے نا وابی اے جڑے اس طرح دے بندے نے نا، اس طرح دے بندے جنہیں انگل تو لا کے تے موڈے تائیں ساریاں چوڑیاں پائیاں نے کڑے تے لتاں وچ ہی کڑے پا کے تے کناں چ والیاں پا کے تے لمبیاں لمبیاں لٹاں رکھ کے اے مزارات تے جا کے دمالاں پان دے نے، اندیاں تصویراں لے کے ویڈیو لے کے تے وابی مولوی بکواس کر رہا، ویکھو جی بریلوی انج دے ہونے۔ میں کہ لعنت بھیجنا تیری سوچ تے بھی تے اس خبیث بندے تے بھی، ایندا سنیت نال کوئی تعلق نہیں۔ سنی ہوئے جڑا ہر ویلے باوضو رہے تے شریعت دی پابندی کرنے والا ہوئے، سنی ہوگا۔ ساڈا ایسے بندے نہ کوئی تعلق نہیں جڑا چادر چوکے تے گلی وچ منگدا پھرے تے پھر جا کے تو کڑے لے کے تے ویچن دے آوے۔ میں منڈیا کولوں پوچھنا پیچھے سخی شہباز قلندر رحمت اللہ دا اور سویا بڑے بندے گئے نے اتنے، بڑے گندے، اسی منع نہیں کرتے، جانا چاہیے
توجہ ہے اب آپ دی؟ اس واسطے کہ شکی شباز کلندر سنی سن. کون سن؟ سنی سن. اتنے پرانے تالاب جا کے نعرے گندے پانی نعرے شفاواں ہو رہی نے، شفاواں ہو رہی نے، تے ڈرامے بازی کرتے مسلک ساڈے نو بدنام کرتے نے. جاؤ فاتحہ خوانی کرو، سلام پیش کرو تے واپس پلٹو. میں کیا مڑیا ہے کہ کڑا کیوں پایا؟ اے جی سخی شہباز کلندر دا کڑا ہے. توجہ ہے؟ اے جی سخی شہباز دا کلندر ہے. اور میں کہا تم مرے تے رب تیری بخش فرماوے. اے دس ساری زندگی بابت منع کرتا رہے کڑے پانے نہیں، تو کتوں لے گیا؟ توجہ کیتی ہے آپ ہم نے؟ اے بزرگاں نے ساری زندگی منع کیتا ہے. کہا کہ کڑے نہیں پانے. کڑے پاوے سونے دے پاوے، چاندی دے پاوے تے مائی پاوے، عورت پاوے. ان دے واسطے خوبصورت نے، ان دی زینت ہے. رب نے اندے تے حلال کیتا ہے، مسلمان بندے تے حرام کیتا ہے. اس واسطے کڑے انگوٹھیاں 6 انگوٹھیاں پائی پھردے ہوندے نے. صرف ایک انگوٹھی 4.5 ماشے دی ہوئی چاندی دی بس. اس تو علاوہ دوجی انگوٹھی بھی نہیں پا سکتا بندہ. اے یاد کرو کنی انگوٹھیاں پا سکتا ہے؟ ایک. کنی وزن دی؟ سونے دی کہ لوہے دی؟ چاندی دی پا سکتا ہے. اس تو ناک باویں جیڑا باویں وڈی ساری اٹ پا لوے، ناک جیڑا مرضی پاوے، لیکن چاندی دا وزن کنا ہونا چاہیے؟ تے کڑے چھلے پانا اے جناب کوئی پا کے پھردا جی میری کمر نو درد ہوندا ہے اس واسطے پایا. او اللہ نے فرمایا، نبی پاک نے فرمایا تیرے واسطے لوہا جائز نہیں، تو دے تو شفا لے رہے. او مینو بابے نے کہا کہ تیری کمر ٹھیک ہو جائے. او میں کہا تیرا دماغ درست ہوئے، اللہ کرے ہوئے تے بہتر ہوئے. اور بابے نو چھڑ تو نبی پاک دا فرمان مان. تے بابا بھی لٹر پٹر وہ کہڑا دیندار سی جنہیں کدی زندگی غسل نہیں کیتا، لمیاں لٹا رکھیاں. ساڈا ایسے بندے نہ کوئی تعلق نہیں. اے درباراں تے جا کے دمالاں پان دے نے، کوئی لال چولا پایا تے کوئی کالا پایا. ساڈا انہاں نال کوئی تعلق نہیں. ساڈا تے عقیدہ ہے نہ دمال پانی، نہ نچنا ہے جا کے، نہ رقص کرنا ہے. دربار تے جانا ہے اگر کوئی صاحب چنگا بزرگ ہے تے 10 قدم پیچھے کھلو جاؤ، 10 ہاتھ پیچھے کھلو جاؤ، سورۃ فاتحہ پڑھو، سورۃ اخلاص پڑھو، یا اللہ دا ثواب. نبی پاک دی ساری امت نو پیش کیتا، اس صاحب مزار نو پیش کیتا. یا اللہ اندے تے مہربانیاں فرما، اندے درجے بلند فرما. اے تیرا نیک بندہ سی، اندے صدقے نال ساڈی بھی بخشے فرما، مہربانیاں فرما صلی اللہ علیہ وسلم. بس اے فاتحہ خانی تے اے طریقہ ہے. جڑا انج کرے سنی ہے، جڑا اس تو خلاف کرے جا کے قبر میں سجدے کرے، ساڈا سنیاں دا اندے نال کوئی تعلق نہیں. سمجھ آئی بات؟ حضور پاک تو سوال ہویا، نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ دی عبادت کرے تے شرک نہ کرے، نمازوں 5 پڑھے تے زکات دے. کنے کم ہو گئے؟ 4. کنے ہو گئے؟ 4. حضور نے فرمایا اے 4 کم تے 5واں دسن لگیا. صلہ رحمی کرے. صلہ رحمی ہوندی اپنے رشتہ داراں تے خرچ کرنا. تے سب نالوں قریبی رشتہ دار کیڑا ڈاکٹر صاحب؟ ابا تے اماں. تے جڑا ابے نو تنگ کرے تے اماں نو تنگ کرے او جنت جا سکدا اور نہیں، او جنت جا سکدا نہیں. اپنے ماں پے نو تنگ کرن والا او بھاویں جڑا بھی عبادت گزار ہوئے او جنت جا سکدا اور نہیں. لیکن ہوے بھاویں گناہگار نہ تے ماں دے ہاتھ وچ چک لوے دعا واسطے تے رب اونوں میں موسی پاک دا پڑوسی بنا چھڑ رہا ہے. تے ماں باپ نو تنگ کرن والا، رشتہ داراں دا مال کھان والا، بہناں تے جناب بیٹیاں دا مال ہڑپ کرن والا، نبی پاک نے فرمایا جنتی نہیں جا سکتا. اللہ کی عبادت کرن والا تے شرک نہ کرن والا، نماز 5 پڑھن والا، زکات دین والا، صلہ رحمی کرن والا، فرمایا اے 5 کم تو کری جا، جنت وچ برول اجر میں لے کے جاواں گا. خلاق عالم دے محبوب علیہ السلام نے فرمایا. اے ہن جناب دمالاں پائیاں جا رہی نے، داغے پائے نے یار تے بدنام اسی سنی والے سنت. اے میں داغے پائے نے، ہاں جی پائے نے داغے. کوئی کان چ والی ہوئے، کوئی ہاں جی پگڑی رکھی. اے سنیاں دا طریقہ اہل سنت والجماعت.
اس طرح دا نبی پاک علیہ السلام نے فرمایا میں اپنے امتیاں دے چہرے تو پہچانا گا. حضور نے فرمایا میں اپنے امتیاں نو چہرے تو پہچانا گا. تے چہرہ اس طرح دا بناؤ نا کہ حضور آکھے میرا غلام آ گیا ہے. چہرے اپنے بناؤ، خوبصورت بناؤ. تے خوبصورت سرخی پاؤڈر نال بندے نے یا پنجے نمازاں نال؟ جڑا بندہ پنجے نمازاں پڑھدا ہے نا تے جدوں سجدے وچ جاندا نا سجدہ صحیح کرے تے جسم دا سارا خون جڑا نا چہرے وال آ جاندا ہے. اے چہرے وچ جڑی جھریاں پیاں ہوندیاں نا اے ساریاں دے وچ خون آ جاندا تے چہرہ چودھری دے چند طرح چمکن لگ پاندا. پھر کریماں دی لوڑ نہیں پہ جاندی، اتنے پھر کریم فرشتے ہی لا کے جاندے نے.